زمین دی دھرتی تے اس وقت مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے. اگر اس دور چ اہل حدیث نہ ہوندے تو پھر پیغمبر دی 650 حدیث رفع الیدین کرن دی او دے تے عمل کون کردا؟ اگر اس دور چ اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر جراباں تے مسا کون کردا؟ بولیے. اگر اس دور دے اندر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے پھر 11 رکعت تراویحاں کون پڑھدا؟ اگر اس دور چ نبی دی حدیث تے اہل حدیث نہ ہوندے پھر جمعے والے دن فجر دی نماز چ پہلی رکعت چ سورہ سجدہ دوسری سورہ دہر کون پڑھدا؟ جاؤ پوری مساجد دا چکر لگاؤ، جمعے والے دن فجر دی نماز پڑھو. کیڑی مسجد ہے جدی پہلی رکعت چ سورہ سجدہ اور دوسری دہر پڑھی جاندی ہے؟ وہ صرف اس روئے زمین تے مساجد اہل حدیث نظر آؤں گی. جمعے رات دی مغرب دی نماز ہوئے پہلی رکعت چ قل یا ایھا الکافرون دوجی چ قل ھو اللہ، اگر کوئی پڑھدا نظر آئے گا تو صرف اہل حدیث نظر آئے گا. اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پیغمبر دی ایک وطر والی حدیث تے عمل کون کردا؟ لوکی تے مر جان گے ایک وطر نہیں پڑھن گے. بلکہ میں اگلے دن بخاری دی شرح فیض الباری میں پڑھ رہا سا مولانا انور شاہ کاشمیری دی، وہ لکھتے نے پوری زندگی انور شاہ کاشمیری لکھتے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا. یعنی احادیث دا رد کرنا کنہ لوکاں دے حصے چ آیا ہے، اور احادیث دی حفاظت کرنا، حدیث نو پڑھانا، لوکاں تک پہنچانا، حدیث نو یاد کرانا، لوکاں نو عمل کرانا، اے علماء اہل حدیث دے حصے چ آیا. گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ اگر پیغمبر دی حدیث تے اس روئے زمین تے اہل حدیث نہ ہوندے تے رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی کون پڑھتا؟ بولی. یہ حدیث ہے صحیح بخاری دی. صحابی پیچھو آیا دوڑیا انہیں آن کے نبی علیہ السلام نماز نہ ملے، آقا نے سمی اللہ لمن حمیدہ کہہ دیتا، انہوں کہتے سانس چڑھیا سی سا بھولیا ربنا ولک الحمد آواز نکل گئی. نبی علیہ السلام نے سلام پھیری، کون سی بھی جنہیں اکل میں کہے نے؟ اس سے ابھی آندہ میں ڈر گیا اللہ دے رسول ڈانٹن گے میرے کو اونچی پڑے گئے نے. آپ نے فرمایا کون سی؟ اللہ رسول ہے میں کہے نے. فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سا میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو 30 تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھنا ہے. اور میں گل دعوے نہ کہنا اج بھی 39 فرشتے آوندے نے، پر آوندے اہل حدیث دی مسجد نے، کیوں ساڈے تو علاوہ ربنا ولک الحمد رکوع تو بعد پڑھدے ہی کوئی نہیں. اس حدیث تے عمل کردا ہے تے اہل حدیث کردا ہے. ایک منو کہن لگا جی 39 فرشتے وکھاؤ کتھے اتردے نے؟ میں کہا چلیا میں فرشتیاں نو اتردے اپنی آنکھاں نہ ویکھ وی لواں، منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. جدو میرے محبوب نے فرما دیتا ہے پھر جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط کیوں نہیں ہو سکتی؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں. آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں.